السلام علیکم، کی حال ہے سجنو تے مترو تے بیلیو؟ میں ہاں سرمد بھٹی تے تسی ویکھ رہے ہو سرمد بھٹی آفیشل۔ اور سجنو تے مترو بیلیو، ساڈے ولاگ نوں تسی سبسکرائب وی کریا کرو، لائک we کریا کرو تے شیئر وی کریا کرو۔ اچھا سجنو تے مترو بیلیو، اج میں تہاڈے نال اک گل شیئر کرنی سی تے میرے نال بڑا دھوکا ہو گیا، ہتھ ہو گیا۔ اوہ کیویں ہتھ ہویا؟ کل اک بندہ سی فیصل آباد دا، تے اوہنوں میں اوہدے کول لینا سی آئی فون 7 پلس۔ میں لبھدا پیا سی آئی فون 7 پلس، تے آئی فون 7 پلس میں نا اوہدے تے OLX تے لگا سی اوہدا ایڈ، تے میں اوہنوں کال کیتی، میں کہیا، "بھراوا، OLX نا موبائل لینا ہے، 7 پلس لینا موبائل۔" تے کہندا، "بھائی ٹھیک ہے، مل جائے گا۔" میں کہیا، "کنے دا؟" کہندا، "35,000 دا۔" اسی آپس وچ اوہدا ریٹ طے کیتا تے اس توں بعد فیر ساڈی گل بات شروع ہو گئی واٹس ایپ تے، ٹھیک ہے۔ تے انشاءاللہ میں تہانوں اوہدی پکچر وی وکھاواں گا تہانوں، تے نال اوہدی میں تہانوں وائس وی تہاڈے نال شیئر کراں گا۔ بڑے مٹھا بولدا پیا سی، کہندا یار، اینے کو تک آ گیا سی، کہندا میں قرآن پاک دے اُتے، قرآن پاک دے وچ حدیثاں نیں کہ اللہ دی مخلوق دے نال پیار کرو، کسے نال دھوکا نہ کرو، ایہہ نہ کرو، اوہ نہ کرو۔ ایتھے تک اوہ آیا تے میں نا، ہے وی تقریباً اوہدی عمر میرے حساب نال ہونی ہے 70-80 سال اوہدی عمر ہونی ہے۔ تے استاد جی، میں نا اوہدی گل تے اعتبار تے کر لیا، لیکن مینوں 6000 روپیہ کہندا سی سینڈ کر، میں اوہنوں 6000 روپیہ سینڈ نہیں کیتا۔ میں نا اوہنوں 1000 روپیہ سینڈ کیتا۔ میں کہیا، "چل یار، 1000 روپیہ میں تینوں سینڈ کرنا وا، تے توں مینوں موبائل گھل دے، موبائل توں بعد نا تقریباً گھنٹے بعد میں تینوں ساری پیمنٹ سینڈ کر دیاں گا۔" کہندا، "ٹھیک ہو گیا۔" گل مک گئی۔ تقریباً 2 گھنٹے نا میرے نال بحث کردا رہیا واٹس ایپ تے۔ انشاءاللہ ساری بحث وی میں تہاڈے نال شیئر کراں گا، سکرین شاٹ لے کے وی، تے نال سکرین ریکارڈ نا کر کے نا، انشاءاللہ ساری میں تہاڈے نال اوہدی نا، جیہڑی اوہدی میرے نال گفتگو ہوئی ہے ساری، کنی وی ہوئی ہے نا، میں تہاڈے نال شیئر کراں گا۔ تقریباً میرے نال 2-3 گھنٹے لگا رہیا، ٹھیک ہے۔ تے ایسے کو ٹائم تقریباً 4 کو 5 وجے میں اوہنوں نا 1000 روپیہ نا کرا دتا، جاز کیش کروا دتا۔ کہندا، "ٹھیک ہے بیٹا، آپ کا نا یہ پارسل نا آ جائے گا شام تک نا، آپ کا پارسل آپ کے ہینڈ اوور ہوگا۔" میں کہیا، "ٹھیک ہے سر، انشاءاللہ۔" کہندا، اس توں بعد نا تقریباً مینوں 10 کو منٹ بعد نا کال کردا، "یار، آپ نا، میں نا اپنی بیگم کی نا دوائی لینی ہے، بیگم کی میں نے دوائی لینی ہے، دوائی لے کے نا، دوائی لینی ہے تو میرا نا، میں آرمی آفیسر ہوں۔" بڑی بات یہ ہے، کہہ رہا، "میں آرمی آفیسر ہوں۔" اس توں بعد مینوں فیر میسج کرن لگ پیا، کہندا، "یار، میں اپنی بڈھی دی نا دوائی لینی ہے تے میرے بینک اکاؤنٹ دے وچ نا مسئلہ بنیا، اوہدی وجہ توں نا میں نا اپنے بینک چوں پیسے نہیں کڈھا سکدا۔" میں کہیا، "کی سر، ہن ساڈے واسطے کی حکم ہے، سانوں دسو۔" کہندا، "یار، 6000 روپیہ ہور سینڈ کر تاکہ میرا وی مسئلہ حل ہو جائے تے تیرا وی مسئلہ حل ہو جائے گا، تاکہ میں تینوں اپنا پارسل سینڈ کر دیاں گا تے پارسل تیرے تک پہنچ گیا، توں چیک کر لئیں، چیک کر کر کے تے اس توں بعد فیر توں جو کرنا ہویا کر لئیں۔" میں کہیا، "ٹھیک ہے سر۔" تے کہندا، "اس توں بعد نا مینوں نا توں جیہڑی بقایا رقم ہوئی نا، اوہ سینڈ کر دے۔" میں کہیا، "ٹھیک ہے سر۔" تو اس توں بعد تقریباً ادھے گھنٹے بعد مینوں میسج آیا کرن لگ پیا، مینوں کہن لگ پیا۔ تے اس توں بعد مینوں کہندا، "یار بیٹا، میں نے آرمی آفیسر ہوں، میں رن آؤٹ ہونا ہے، اپنی ڈیوٹی پہ رن آؤٹ کرنا ہے، یہ کرنا ہے، وہ کرنا ہے۔" مطلب پورا پریشر نا بندے تے پا رہیا سی آرمی آفیسر والا۔ میں وی بڑا سمجھیا، میں کہیا پڑھیا لکھیا بندہ، بڑی تمیز نال گل کر رہیا، شاید ایماندار بندہ ہووے۔ تے نالے میں وی سوچ کے نا 1000 روپیہ کرا دتا۔ میں کہیا کنی کو دیر کھائے گا یا کی کرے گا، ٹھیک ہے۔ تے اس توں بعد فیر اوہ مرشد علی 8 کو وجے میں دوبارہ کال کیتی ہے، نال وائس کیتی ہے، سینڈ کیتی ہے۔ اس توں بعد مرشد علی سانوں بلاک کر گیا۔ تے اس توں بعد انشاءاللہ دو والا نمبر وی اوہدا ہے وے، نمبر وی نا اوہدا میں تہاڈے نال شیئر کراں گا۔ تسی وی اوہ بندہ نا لبھنا ہے، کیہڑا بندہ ہے، ٹھیک ہے۔ لیکن اس توں بعد میں ایہنوں میسج موسج تے نہیں کیتے آ۔ میں یار دوست نوں گیا، میں کہیا یار ایہہ گیم پے گئی اے۔ کہندا ٹھیک اے۔ تے اسی اوہنوں ویسے فون وی کر رہے آں تے ساڈا فون وی اٹینڈ نہیں کر رہیا۔ کال جاندی پئی اے لیکن اٹینڈ نہیں کر رہیا۔ میرے نمبر توں تے اٹینڈ کر ای نہیں نا رہیا، کیونکہ مینوں تے پکا بلاک کر گیا۔ تے اس توں بعد ایہہ میرے نال بھائی ہوری بیٹھے نیں، رانا بلال صاحب نیں، تے ایہناں دے وی نمبر توں میں کال کیتی اے، کال نہیں نا کال اٹینڈ کر رہے۔ نہیں کر رہے۔ دوبارہ کال کرو، بھلا کی کہندے نیں۔ ویکھو نا، ایہہ دوبارہ نمبر تہاڈے نال انشاءاللہ دا نمبر وی شو کرنے آں۔ ایہہ 2 والا نمبر جی۔ ایہہ وایا لگی اے کال، کالنگ ہو رہی اے لیکن شو نہیں کر رہے، نمبر شو کرایا نا۔ آہ اوہناں نمبر جو۔ او یار سدھا کر نا توں۔ ہاں۔ ایہہ اوہدا نمبر اے، ایہہ وی تقریباً پتہ نہیں بڈھی the number آ سو تے مینوں کہندا سی، میں ناں پچھیا، کہندا سکینہ بی بی ناں اے اوہدا، تے ایہدے تے سینڈ کر دے۔ تے تقریباً اوہدے تے وی نا جاز کیش تے تقریباً 30 کو ہزار روپیہ آیا سی۔ میں آپ ویکھیا، اوہ سینڈ کرائیے نا تے اس توں بعد اوہ تھلے آ جاندا، اینی تہاڈی پیمنٹ اے یا کی حساب اے، اینے تہاڈے پیسے نیں۔ تے اوہ سارا آ گیا، میں ویکھیا وی ایہہ ٹھیک اے۔ تے لیکن اوہ کہن دا مطلب ایہہ وے گیم پکی پا گیا ساڈے نال ہن۔ تے سانوں کسے کم واسطے نہیں چھڈ کے گیا، نہ سانوں اس توں بعد اوہنے کال کیتی اے۔ کال کی خیر کرنی سی سانوں، اوہنے فراڈ کرنا سی، فراڈیا سی، فراڈیا کر لئی اوہنے۔ ٹھیک اے، تے انشاءاللہ میں تہاڈے اوہدے نال اوہدی کیہڑی وائس اے، کنی وی اے، ساری میں تہاڈے نال شیئر کراں گا۔ تے اج ایہدے تے اسی اختتام کرنے آں۔ تے تسی ساڈے چینل نوں سبسکرائب کرنا، لائک کرنا اے تے شیئر کرنا اے۔ جی السلام علیکم جی بیٹے، سیمپلز اویلیبل ہے اور وائس میں آپ نے کیا ڈیٹیل جانی ہے؟ باقی PTA سے اپروو شدہ ہے، ٹھیک ہے، اور اس کی پرائس میں نے 35 لگائی ہوئی ہے، ٹھیک ہے۔ باقی آپ بتا دیں، آپ کیا دیں گے، آپ کیا افورڈ کر سکتے ہیں، باقی وائس میں بولیں بیٹے۔ یہ سب کچھ اوریجنل ہے اس کا۔ جی السلام علیکم۔ جی بیٹے، پہلے نمبر پہ آپ کسی لوکل پرسن سے چیز نہیں لے رہے ہیں۔ الحمدللہ میں ایک آرمی آفیسر ہوں، ٹھیک ہے۔ اور باقی میں نے اپنے فون کی آپ کو پکچر سینڈ کر دی ہیں، آپ کنڈیشن چیک کر لیں، دین بتا دیجیے گا۔ باقی یہ بیٹے میرے پرسنل یوزنگ میں رہا ہے، میں ایپل یوزر ہوں، اس ٹائم پلس 8 یوز کر رہا ہوں، ٹھیک ہے۔ باقی میرے فون میں کسی قسم کا ایشو نہیں ہے، بالکل اوکے ہے، کنڈیشن 10 بائی 10 ہے، کمپلیٹ باکس ہے، کمپلیٹ چیسز ہے، IMEI number match ہے، PTA سے اپروو شدہ ہے، آئی کلاؤڈ ان لاک ہے، تھمب اسکینر اوکے ورکنگ ہے، ٹھیک ہے، اور اس کی بیٹری ہیلتھ بیٹے 91% ہے۔ چلیں ٹھیک ہے بیٹے، میں چیک کرتا ہوں، آپ کو ابھی دین بتاتا ہوں۔ جزاک۔ انشاءاللہ بیٹے، میں بس ابھی نکلنے لگا ہوں، آپ کو کچھ آنٹی کی میڈیسن لینی ہے تو ان کو ساتھ لے کے روانہ ہونے لگا ہوں، ٹھیک ہے؟ میں آپ کو ڈسپیچ کروا دوں۔ جی السلام علیکم۔ جی بیٹے، اصل میں میں نے وہ آپ کی آنٹی کو ساتھ لینا تھا، ان کی کچھ میڈیسن لینی تھی تو میں انہیں ساتھ لے کے آیا ہوا ہوں، ٹھیک ہے؟ تو باقی آپ مجھے اپنا اکاؤنٹ نمبر جاز کا سینڈ کر دیں، رہنے دیں، میں ادھر مارکیٹ میں اسے سیل آؤٹ کرنے لگا۔ بیٹے، اصل میں وہ ایشو نہیں ہے، میں ابھی ادھر آیا ہوں تو میرے ابھی بھی نا بینک اکاؤنٹ میں وہی ایرر آ رہا ہے، ٹھیک ہے؟ تو مجھے تو اس ٹائم پیمنٹ کی نیڈ ہے، ٹھیک ہے۔ دیکھ لیں، اگر آپ کچھ مجھے اور پیمنٹ بھجوا سکتے ہیں تو پھر تو چلو میں آپ کے اخلاق پہ، آپ کے بیہیویئر پہ چیز بھجوا دیتا ہوں، نہیں تو آپ مجھے اپنا اکاؤنٹ نمبر دے دیں، میں آپ کو واپس سینڈ کر دیتا ہوں، کوئی ایشو نہیں، میں اسے ادھر ہی مارکیٹ میں وائنڈ اپ کر دیتا ہوں، ٹھیک ہے؟ کیونکہ بیٹے اس ٹائم مجھے کچھ اماؤنٹ کی نیڈ ہے۔ جزاک۔ اصل میں بیٹے مجھے 6000 کی اور نیڈ ہے، ٹھیک ہے؟ اگر اتنے تک آپ سینڈ کر سکتے ہیں تو ٹھیک ہے، نہیں تو آپ مجھے اپنا اکاؤنٹ سینڈ کر دیں، میں آپ کو واپس دے دیتا ہوں۔ جزاک۔ سر، انشاءاللہ۔ دیکھیں بیٹے، میں بھی تو آپ پہ اتنا ٹرسٹ کر رہا ہوں نا، آپ کو اپنی اولاد، اپنا بیٹا سمجھ کے، ٹھیک ہے؟ تھوڑا سا آپ بھی ٹرسٹ کریں، ٹھیک ہے؟ دیکھ لیں، اگر مجھے اور سینڈ کر سکتے ہیں 6000 تو میں بھجوا دیتا ہوں، ٹھیک ہے؟ نہیں بیٹے، دیکھیں نا، آپ کی آنٹی بھی ہیں، کہتے ہیں تو ان سے بھی بات کروا دیتا ہوں، ایسا کوئی ایشو نہیں۔ آپ بیٹے، میں ٹی سی ایس آفس کے سامنے کھڑا ہوں، اس طرح کریں، آپ 2000 مجھے اور سینڈ کر دیں، میں آپ کو ٹی سی ایس کروانے لگا۔